اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الحمد لله الذي هدانا لهذا ما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللہ اپنی رحمت دے نال سانو ساریاں نعمتاں دا شکریہ ادا کرن دی توفیق عطا فرما. اللہ تو اولاد عطا فرمائی، تو بیویاں عطا فرمائیاں، تو رزق عطا فرمایا. اللہ تو صحت تندرستی عطا فرمائی. اللہ دنیا دے اچھے اچھے منصب عطا فرمائے. اللہ اپنی رحمت دے نال ساریاں نعمتاں دا سانو شکریہ ادا کرن دی توفیق عطا فرما. اللہ نظر بد تو محفوظ فرما. اللہ شریران دی شر تو محفوظ فرما. اللہ حاسدان دے حسد تو محفوظ فرما. اللہ جنہ جنہ کاروبار، جنہ جنہ مال، جنیاں جنیاں نعمتاں عطا فرمائیاں، اللہ سانو اس تو کئی گنا زیادہ شکریہ دی توفیق عطا فرما. الحمدللہ حمدن کثیرن طیبن مبارکن فی. الحمدللہ حمدن کثیرن طیبن مبارکن فی. اللہ تیرا وعدہ ہے جڑی قوم شکریہ ادا کر دیے میں او دے تے ہور اپنیاں نعمتاں نازل کرنا. اللہ اپنی رحمت دے نال، اپنے فضل و کرم دے نال سانو ساریاں نو اپنیاں نعمتاں نال مالا مال فرما. اللہ جنہاں نو اولاد دی نعمت تو محروم رکھیا ہے اللہ نیک اولاد نصیب فرما. اللہ جنہاں نو رزق وافر رزق تو محروم رکھیا ہے اللہ وافر اور حلال رزق نصیب فرما. اللہ جنہاں نو اعلیٰ افضل منصب نصیب فرمائے نے اللہ اس منصب دا حق ادا کرن دی اور اللہ استقامت دی توفیق عطا فرما. اللہ میرے بہت ہی پیارے بھائی امتیاز صاحب، بھائی محمود صاحب، دیگر جو بڑے ساڑے معزز مہمانان خصوصی نے، اللہ انہوں نے اپنے اپنے منصب دا حق ادا کرن دی توفیق عطا فرما. اللہ اپنی رحمت نال ہر شر تو ہر فتنے تو محفوظ فرما. اللہ سانو غرور تکبر تو محفوظ فرما. اللہ عاجزین کے ساری نصیب فرما. اللہ اپنے فضل و کرم نال رزق حلال نصیب فرما. اللہ ساڑے ملک دی معیشت دن بدن تنگ ہوندی جا رہی ہے، کسے دا کوئی گناہ نہیں، ساڑیاں ہی غلطیاں نے. اللہ اپنی رحمت دے نال ساڑے ساریاں دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما. ربنا اغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا وتوفنا مع الابرار. ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان. اللہ اس بابرکت محفل دے اندر اسی دل دیاں گہرائیاں چو دعا کرنے ہاں. اللہ ساڑے فوت شدگان والدین دے درجات بلند فرما. اللہ انہاں دیاں قبراں منور فرما. اللہ انہاں دیاں قبراں جنت دے باغیچے بنا. اللہ آخرت دیاں ساریاں منزلاں آسان فرما. اللہ ساڑیاں اولاداں نو ساڑیاں اکھاں دی ٹھنڈک بنا. ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها كان غراما. اللہ عذاب جہنم تو محفوظ فرما. اللہ عذاب قبر تو محفوظ فرما. اللہ آخرت دیا منزلاں آسان فرما. اللہ ساڑی دنیا دی زندگی بھی بہتر فرما. اللہ نعمتاں نال مالا مال فرما. رزق حلال نصیب فرما. اللہ ساڑے پائی افضل دے کاروبار دے اندر دن دگنی رات چگنی ترقی عطا فرما. اللہ جنہیں ساتھی اس وقت موجود نے، محنتاں مزدوریاں کرنے والے، کاروبار کرنے والے، اللہ اسی سارے تیرے درد منگتے، تیرے درد فقیراں. اللہم انت الغنی ونحن الفقراء جینا الى بابک سائلین ولا تردنا خائبین. اللہ اسی فقیرانہ انداز دے اندر تیری بارگاہ دعا کر رہے ہیں. اللہ ساڑیاں ساریاں دعاواں قبول فرما. اللہ ساڑیاں ساریاں نیک خواہشات پوریاں فرما. اللہ دنیا دی زندگی دے اندر بھی عزتاں نصیب فرما، ایمان نصیب فرما، امن نصیب فرما.
اللہ جدو اس دنیا تو جا رہے ہوئے خاتمہ ایمان تے فرما توفنا مسلمین والحقنا بالصالحین توفنا مسلمین والحقنا بالصالحین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ علی النبی وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.